خطاب کے لیے تشریف لاتے ہیں خطیب اسلام، خطیب پاکستان، شیر پاکستان، سلطان الواعظین حضرت مولانا منظور احمد صاحب۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ سامعین محترم، بڑے پیارے خطابات میں الحمدللہ بہ کے سنے نے، اور میرا دل چاہتا سی یہ سارے علماء کرام خطابات کرتے رہن اور میں سنتا رہا۔ میری بہت بڑی خوش قسمتی ہے کہ صاحبزادہ حافظ حمزہ یاسین یزدانی صاحب اور برادر محترم جناب محمد یاسین کوکب صاحب اور میرے پیارے بھائی چودھری طارق صاحب اور میرے برادر محترم چودھری لیاقت پپو صاحب، اسحاق اکبر پٹھی صاحب میرے بھائی جان، اور دیگر اہل حدیث یوتھ فورس دے نوجوان، میں حقیقت بات ہے میں اتنی خوشی محسوس کر رہا سا اور تواڈے لیے دعا کر رہا سا، جس طرح رانا حبیب الرحمان سیاح صاحب فرما رہے سن کہ وقت اتنا ہو جان دے باوجود ساتھی انج بیٹھے نے اور سامعین کرام اس طرح تشریف فرما نے، اور تواڈے چہرے اور تواڈے چہریاں دی رونق اور تواڈے مکھڑے اور تواڈے مکھڑیاں دی چمک اس طرح محسوس ہوندا ہے کہ 9:10 ہوئے۔ کیا تواڈی محبت ہے اور یہ حقیقت بات ہے۔ اور میں پھر ایک اور گل بڑی اج محسوس کر رہا سا، اور بلکہ اللہ دی رحمت اور اللہ دا فضل اور اللہ دا کرم بہت زیادہ جدے اتے ہو جائے۔ بعض دفعہ ایسا ہوتا ہے باپ تقریر کرنے واسطے جاندہ ہے اور منڈا جڑا وہ ٹیوٹے لوٹتا ہے۔ بعض دفعہ پتر خطاب کرنے واسطے جاندہ ہے اور باپ ریفل لے کے قبضیاں تے جاندہ ہے، مگر پتر بھی قرآن و سنت دا نوکر ہوئے تے باپ بھی قرآن و سنت دا نوکر ہوئے۔ واہ مالکہ تیری رحمت سے، کتنا بڑا اللہ دا احسان ہے۔ باپ بھی قرآن و سنت دا پابند ہوئے اور بیٹا بھی قرآن و سنت دا پابند ہوئے، اور باپ بھی خوش نصیب اور بخت بلند ہوئے اور بیٹا بھی خوش نصیب اور بخت بلند ہو۔ کتنی سعادت دی بات۔ میرے معزز اور محترم اور مکرم سامعین کرام، کوئی بات نہیں، 2 کیمرے چل رہے ہیں، ایک کیمرہ ذرا سڑ گیا، کوئی بات نہیں، راڈ ہی سڑیا ہے، کوئی گل نہیں، 2-4 باتاں سن لو۔ اصلاح دے طور میں 1-2 باتاں کرنی ہیں۔ پہلی بات یہ ہے تو ایک نسخہ دسنا ہے، علامہ شراوی حافظہ رحمہ اللہ تعالی، انہوں نے بہت بڑے مفسر قرآن گزرے نے، قرآن پاک دے مفسر گزرے نے، اور بڑے اللہ دے ولی اور بڑے اللہ دے پیارے، انہوں نے ایک بات لکھی ہے۔ علامہ شراوی رحمہ اللہ تعالیٰ نے جڑی بات لکھی ہے وہ بڑی قابل غور بات ہے۔ فرماندے نے مینوں 4 قسم دے بندیاں تے بڑا تعجب ہوندا ہے، 4 قسم دے بندیاں تے میں بڑا حیران ہونا۔
चार किस्म के बंदे ते मैनू बड़ी हैरानगी आउंदी है और बड़ा ताज्जुब आउंदा है। वो चार किस्म के बंदे केड़े ने? फरमांदे ने सब तो पहले बंदे वो ने जिन्हां नूं दुखां ते मुसीबतां ने घेरिया होए और वो यूनुस अलैहिस्सलातु वस्सलाम वाली दुआ नहीं पढ़ते। जिन्हां नूं दुखां ने घेरिया होए, मुसीबतां ने जकड़िया होए और वो हजरत यूनुस अलैहिस्सलातु वस्सलाम वाली दुआ नहीं पढ़ते। हजरत यूनुस अलैहिस्सलाम ने दुख दे टाइम जेड़ी दुआ पढ़ी, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वज़न्नून इज़ ज़हब मुग़ाज़िबा फ़ज़न्ना अल्लन नक़दिर अलैहि फ़नादा फ़िज़्ज़ुलुमात अल्ला इलाहा इल्ला अंत सुब्हानक इन्नी कुन्तु मिनज़्ज़ालिमीन फस्तजबना लहू वनज्जयनाहु मिनल गम वकज़ालिक नुंजिल मुमिनीन। फरमाते ने मेरे ताज्जुब है क्यों नहीं दुआ पढ़ते, जबकि यूनुस अलैहिस्सलाम ने दुआ पढ़ी, अल्लाह पाक ने दुआ कबूल फरमाई और अल्लाह ने दुखा नू सुखा दे अंदर तब्दील कर दिता और हजरत यूनुस अलैहिस्सलाम दी दुआ नू अल्लाह ने कबूल फरमा लिया। तो देखो ना ओ यार गल्ला ना करो, आखिरी गल्ला ने दो चार बराए मेहरबानी तवज्जो फरमाओ। यूनुस अलैहिस्सलाम ने रब नू पुकारिया, मालिक अगे दरखास्त की थी, एक बदलों का हनेरा, एक समुंदर दियां तहां का हनेरा और एक मछली दे पेट का हनेरा, इतनिया हनेरियां दे विचों फनादा फिज़्ज़ुलुमात आवाज दी, मालिक ने पुकारिया, मालिक ने सुन ली और अल्लाह ने दुखा नू सुखा ही तब्दील कर दिता। तो अल्लामा शेरावी रहमहुल्लाह ताला फरमाते ने पता भी है कि अल्लाह ने यूनुस अलैहिस्सलाम की फरियाद सुन ली और दुखा नू सुखा च बदल दिता और मालिक ने कबूल भी फरमा ली। फरमाते ने मैनू बड़ा ताज्जुब है दुखियो तुसी अजे भी यूनुस अलैहिस्सलाम वाली दुआ नहीं पढ़ते। हाँ लोगों दुखा में रह के क्यों नहीं हज़रत यूनुस अलैहिस्सलाम वाली दुआ पढ़ते। और मैं तुहाडे अगे गुजारिश करना चाहना बड़ी मुहब्बत नाल, मालिक दा तरला मारिया करो, मालिक दा तरला मारिया करो, ओदे दर ते आके आखिया करो तेरे दर पे तो आना मेरा काम था, मेरी बिगड़ी बनाना तेरा काम है। एक थां ते इनू सैट करो, वध घट नहीं, हुण इहदी सैटिंग नहीं है, पहला आवाज सही सी। तेरे दर पे तो आना, बस शुक्रिया, इत्थे हुण छेड़ना नहीं, वध घट नहीं। बहुत बहुत शुक्रिया, तुसां बड़ा साउंड बड़ी देर तो चलाया, साउंड वाले भाई जान दी बड़ी बहादरी है। तेरे दर पे तो आना मेरा काम था, मेरी बिगड़ी बनाना तेरा काम है। एक बारी फिर आख, चूंकि अल्लाह दे नाल ताल्लुक दी गल आई है। हाफिज सलमान रब्बानी साहब बड़ा समा बनाया, मौलाना मोहम्मद या उमैर साहब बड़ी बहार बनाई है, मौलाना ताहिर रब्बानी साहब बड़ा समा बनाया, उसामा मंजूर बड़ी बहार लाई है। मैं अर्ज करना चाहना राणा हबीबुर रहमान सियाद साहब माशाल्लाह बड़ी बहार बनाई है। मैं हिस्सा पाने वास्ते बात कर रहा,
تیرے در پہ تو آنا میرا کام تھا، میری بگڑی بنانا تیرا کام ہے۔ حضرت یونس علیہ السلام دعا کی تھی، مالک نے قبول فرمائی۔ دوسرا فرما دے نے مینوں انہاں لوگاں تے بڑا تعجب ہوندا ہے جنہاں دے خلاف قتل دے منصوبے بنائے جا رہے ہون، جنہاں نو مکان دے مٹان دے منصوبے بنائے جا رہے ہون اور اوے وظیفہ نہ پڑھن کیڑا؟ حسبنا اللہ و نعم الوکیل، حسبنا اللہ و نعم الوکیل، اللہ ہی سانو کافی ہے، او بہتر کار ساز ہے۔ حسبنا اللہ و نعم الوکیل، جبکہ اللہ کریم نے اس دا نتیجہ مالک نے بیان فرمایا۔ جدو یہ بات کہن والے کہی نا حسبنا اللہ و نعم الوکیل، مالک نے دا نتیجہ کی کڈیا، فانقلبوا بنعمت من اللہ، فانقلبوا بنعمت من اللہ، اگے کسی نے یاد؟ فانقلبوا بنعمت من اللہ وفضل، فانقلبوا بنعمت من اللہ وفضل لم يمسسهم سوء واتبعوا رضوان اللہ، واتبعوا رضوان اللہ واللہ ذو فضل عظیم۔ اللہ کریم قرآن پاک فرما دے رہے، جدو کہن والے کیا نا حسبنا اللہ و نعم الوکیل، میں کارساز بن کے وخا دیتا، میں رحمتاں فرما دیتیاں، میں فضل فرما دیتا، میں کرم فرما دیتا، میں انہاں دا دفاع کیتا، میں انہاں دا بچا کیتا۔ تو علامہ صاحب فرما دے رہے جیڑا جدے خلاف منصوبے بنائے جان قتل دے اور وہ لوگ حسبنا اللہ و نعم الوکیل نہ پڑھن، مینوں انہاں تے بڑا تعجب ہے کیوں نہیں پڑھ دے، جبکہ وہ دا نتیجہ بھی موجود ہے، اللہ نے حفاظت کر کے وخائی، اللہ نے کرم کر کے وخایا۔ تاں تو میں دعوت دینا، یاری دلوں دلوں، یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا، بوا پروردگار دا نہ چھوڑ بندیا۔ پیدا کیتی رب نے ساری کائنات، سب نالوں آلہ سونے مدنی دی ذات، ساڑھے پیر جیا نہیں ہو کوئی ہور بندیا، بوا پروردگار دا نہ چھوڑ بندیا۔ اچھی آواز نہ کہو سبحان اللہ۔ غور نال سون لے میرے اعلان نو، سینے نال لا لے حدیث تے قرآن نو، تینوں آخدہ آخدہ تینوں آخدہ تینوں آخدہ منظور کمزور بندیا، بوا پروردگار دا نہ چھوڑ بندیا۔ پیدا کیتی رب نے، پیدا کیتی رب نے ساری کائنات، سب نالوں آلہ سونے مدنی دی ذات، ساڑھے پیر جیا بدر منیر جیا نہیں ہو کوئی ہور بندیا، بوا پروردگار دا نہ چھوڑ بندیا۔ سارے مل کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تیسری بات فرما دے نے، تیسرے وہ لوگ جنہاں دے خلاف سازشاں کیتیاں جان، جنہاں دے خلاف منصوبے بنائے جان اور جنہاں دے خلاف الٹیاں چالاں چلیاں جان اور وہ اے نہ پڑھن
وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ. وہ یہ نہ پڑھن کہ یا اللہ میں اپنے معاملات سارے تیرے حوالے کرنا، اپنے آپ نو بھی اور اپنے معاملات نو بھی میں تیرے حوالے کرنا. اور جنہ لوگوں نے یہ آکھیا اللہ کریم نے انہوں نے بارے مالک نے پتہ انہوں نے بارے کی فرمایا فَوَقَاهُ اللَّهُ سَيِّئَاتِ مَا مَكَرُوا. اللہ نے انہوں دا دفاع کیتا، اللہ نے انہوں دا بچا کیتا. امام صاحب فرماندے نے میں تعجب مینوں ہوندا انہاں لوکاں تے جنہاں دے خلاف سازشاں کیتیاں جان اور وہ پڑھ دے نہیں، وہ وظیفہ نہیں کردے. کیڑا وظیفہ؟ وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ. سارے یاد کر لو وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ. اللہ کریم سارے معاملات آسان فرما دے نے. تو امام صاحب فرما دے نے جنہ دے خلاف سازشاں کیتیاں جا رہی ہون، پراپوگنڈے کیتے جا رہے ہون، الٹیاں چالاں چلیاں جا رہی ہون، وہ کیوں نہیں یہ وظیفہ کر دے؟ اگے چوتھے بندے کس قسم دے ہو سننا. چوتھے بندے فرمایا جنہاں نو بیماریاں نے گھیریا ہوئے او حضرت ایوب علیہ السلام والی دعا نہ پڑھن. کسی نو کوئی بیماری اور کسی نو کوئی بیماری، کوئی کسی بیماری دے اندر مبتلا، کوئی کسی بیماری دے اندر مبتلا، کوئی کسی بیماری دے اندر پریشان، کوئی کسی بیماری دے اندر غم زدہ، کوئی کسی بیماری دے اندر غمگین، کوئی کسی بیماری دے اندر قابو آیا، کوئی کسی بیماری دا شکار ہویا ہے. امام صاحب فرماندے نے حضرت ایوب علیہ السلام نے دعا کی تھی کیڑی؟ وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ سبحان وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین. یا اللہ اے میرے رب سونیا، اے میرے پروردگار سونیا، مینوں تکلیف آئی ہے، مینوں بیماری آئی ہے، مینوں پریشانی آئی ہے، مینوں دکھ آیا ہے، مینوں مصیبت آئی ہے. یا اللہ تو بڑیاں تے رحم فرمایا ہے، ایوب تے بھی رحم فرما دے. حضرت ایوب علیہ السلام نے جدو دعا کی تھی، حافظ سلمان صاحب اس تو اگے جڑے الفاظ نے فَكَشَفْنَا مَا بِهِ مِن سُرٍّ. خالق کائنات نے فرمایا اساں ایوب علیہ السلام دے دکھ نو سکھ دے اندر بدل دیتا، پریشانی نو آسانی دے اندر تبدیل کر دیتا. اسی اللہ فرماندے نے غماں نو خوشیاں دے اندر تبدیل فرما دیتا. تو علامہ شراوی رحمہ اللہ فرماندے نے جنہوں بیماریاں نے گھیریا ہوئے وہ کیوں یہ دعا نہیں پڑھ دے؟ جبکہ ایوب علیہ السلام نے پڑھی تے اللہ نے ساریاں بیماریاں دور کر کے تے تندرستی والی نعمت عطا فرما دی تھی. اپنا معمول بنا لو. جنیاں تکلیفاں میں تو دسیاں نے نا انہاں ساریاں میں اسی مبتلا ہاں. پڑھیا کرو صبح اٹھ دیاں سار درود پاک پڑھن تو بعد لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. دوسرا وظیفہ حسبنا اللہ و نعم الوکیل. تیسرا وظیفہ وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ. چوتھا وظیفہ انی مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین. اللہ سانو پڑھن دی توفیق دے. سارے کہو مل کے آمین.
اور قسم قرآن پاک جڑا اٹھدیاں سار قرآن پاک پڑھدا ہے، اٹھدیاں سار قرآن پاک پڑھدا ہے، سوندیاں قرآن پاک پڑھدا ہے، سوندیاں رب دا نام لیندا ہے، جاگدیاں رب دا نام لیندا ہے، رب رب کردا ہے، مالک دیاں حمداں تے ثناواں کردا ہے۔ او بڑا خوش نصیب انسان، بخت بلند انسان ہے۔ گانے سننے بھی راوے ہوئے قرآن تو دور میں آکھاں تینوں تو اج توبہ کر لے ضرور دین والے آ جا ہو جاوے تیرا دل نور و نور دین والے آ جا۔ اللہ سانو ساریاں قرآن پاک نال محبت حدیث پاک نال پیار کرن دی توفیق دے کہ وہ مل کے آمین۔ کئی بندے ایسے نے انہوں نے کہی ہے نا نماز پڑھیا کرو، مولوی جی اسی ہم ملنگ اساں پیتی ہے پنگ تے سانو نہ کرو تنگ۔ میں کہا اگر تساں ملنگ بننا ہے آؤ تانوں دسنا ہے ہو جا ملنگ بنو، بن بندے ملنگ مستانہ پھڑ مرشد کامل جوانا آ تینوں میں وخانا ہے حسن حسین دا نانا انہاں دی کریں گا جے تابع اداری ملے گی جنت دی سرداری۔ سارے اچھی آواز لڑکو بن بندیا ملنگ مستانہ پھڑ مرشد کامل جوانا آ تینوں میں وخانا ہے حسن حسین دا نانا انہاں دی کریں گا جے تابع اداری ملے گی جنت دی سرداری۔ پاک پیغمبر اسلام دی ذات پاک دے بارے میرے دوستو آپ تے ہر وقت درود پاک، نبی علیہ السلام دی اطاعت، نبی علیہ السلام دا ادب، نبی علیہ السلام دا احترام، پاک پیغمبر علیہ السلام دی توقیر، نبی علیہ السلام دی اطاعت، پاک پیغمبر علیہ السلام دی فرما برداری۔ اور میں تھے ایک اور بھی گل کراں، دیکھو صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی بات آئی، مہاجرین کامیاب، انصار کامیاب، نبی علیہ السلام دے سارے یار کامیاب، نبی علیہ السلام دے سارے صحابہ رضوان اللہ علیہ مجمعین جنتی، سانو جان نالو پیارے، سانو سارے جہان نالو پیارے۔ اگر کسے بندے نو صحابی رضی اللہ تعالیٰ عنہ دا نام لین دی جانچ نہ ہوئے، وابی دیوبندی بریلوی شیعہ حنفی شافی مالکی حنبلی ہوئے، صدر وزیر اعلیٰ یا وزیر اعظم ہوئے، اگر کسی نو صحابی رضی اللہ تعالیٰ عنہ دا نام لین دا پتہ نہیں، جانچ نہیں، ادب نہیں، احترام نہیں، او بد نصیب آدمی ہے، او بد زبان آدمی ہے، او بد اخلاق آدمی ہے، اور او بدبخت آدمی ہے جنہوں مدینے والے مصطفیٰ علیہ السلام دے یار دا بھی نام لین دی جانچ نہیں۔ آج ساڈا احترام لوگ کر دے نے اللہ دے قرآن دے پاروں، پاک پیغمبر علیہ السلام دے فرمان دے پاروں، جنہ دے پاروں ساڈا احترام کیتا جاندا ہے، جنہ دے پاروں ساڈی عزت کیتی جاندی ہے، جنہ دا ادب کرن دے پاروں ساڈا ادب کیتا جاندا ہے، جنہ دا احترام کرن دے پاروں ساڈا احترام کیتا جاندا ہے۔ ساڈے کول انہاں دا بھی احترام نہ کیتا جائے تو کیا ساڈی زندگی ہے؟ پاکستان دی فوج دے خلاف کوئی بات کرے نا، مولانا یاسین کوکب صاحب پاکستان دی فوج دے خلاف کوئی بات کرے تو پتہ لوگ کی کہیں دینے، لوگ کہیں دینے یار بےہودہ آدمی ہے، بڑا پاگل آدمی ہے، شرم نہیں آ رہی، فوج دے خلاف گل کردا ہے، فوج دے خلاف زبان چلاندا ہے، فوج سرحداں تے پہرا دین والے مال
جان دی حفاظت کرنے والے، قوم دی حفاظت کرنے والی فوج، ملک دی حفاظت کرنے والی فوج، جنگلاں بیا بانا اجاڑاں دے اندر اپنیاں جاناں اپنیاں تلیاں تے رکھ کے ساڈے ملک دی حفاظت کرنے والی فوج جیڑی او دے خلاف گل کرے، لوگ کہندے نے بڑا بےہودہ آدمی ہے فوج دے خلاف گل کردا ہے، اور جیڑا پاکستان دی فوج دے خلاف گل کرے او تے بےہودہ انسان ہے، جیڑا کائنات دے امام علیہ السلام دی فوج دے خلاف گل کرے مینوں دس او کڈا چوڑ انسان، جیڑا پاک پیغمبر علیہ السلام دی فوج دے خلاف گل کرے، صحابہ دے خلاف ہے چند محمد چودھویں دا صحابی سارے تارے نے، صدیق عمر عثمان علی اے سانو بہت پیارے نے، جنہ مومن ہو کے آقا دی مجلس وچ وقت گزارے نے، اے سارے رب دے پیارے نے، جنت دے مالک سارے نے، اسی کہنے آ صحابہ نو کوئی ہرگز مندہ بولے نا، اے جرم کما کے اپنے لئی دوزخ دا در کھولے نا، بڑے بھائی جنہ جیڑا شان نبی دا جان دائے، لکھ لعنت اس کمینے تے منہ کالا او شیطان دائے، شاءاللہ قبر بھی اس دی بل دی رہے، گستاخ نبی سلطان دائے، جو شان نبی دا جان دا نہیں وہ تو دشمن رب رحمان دائے، مینوں کعبہ دے رب دی قسم ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات بھی آلہ ہے، جماعت بھی آلہ ہے، میرے مصطفیٰ دی بات بھی آلہ ہے، حیات بھی آلہ ہے، نعت بھی آلہ ہے، وفات بھی آلہ ہے، سونے دے قدمہ پاکان چمن والی خاک بھی آلہ ہے، جیڑی خاک نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے قدمہ پاکان چمے وہ خاک بھی آلہ ہے۔ مولوی ایڈے بے مہارے ہو گئے اور ایڈے بے لگام ہو گئے اور کوئی سائیں خسم نہیں رہ گیا انہاں دا، اور کوئی سمجھانا والا نہیں، کوئی دسن والا نہیں، کوئی پوچھنا والا نہیں رہ گیا کہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دا نام لین دا بھی پتہ نہیں۔ ابو سفیان چودھری سی وہ اٹھے گیا سی، وہ اتھوں واپس آیا، کوئی شرم کر چوڑ زمانے دیا، کھچ زمانے دیا، تیری اوقات کی ہے، تیری اوقات کی ہے، میری تے تیری اوقات اے وے پاک قدمہ پاکان دی خاک اے وے ساڈی اوقات۔ اور اگر تسی یہ بات کہو سانو تسی کہو اسی بڑا کچھ بن گئے، میں تو دسنا سی کی کچھ 45 سال جس بندے نے نوکری کی تھی یہ قرآن و سنت دی، میں تو انہوں اپنی اوقات مجاہد ملت مجاہد اسلام مولانا بشیر احمد خاکی صاحب حفظہ اللہ تعالیٰ دی موجودگی جو دسن لگا، ویران زندگی تھی، ویران زندگی تھی اور میں خاک چھانتا تھا، اللہ تیرے قرآن سے پہلے مجھے کون جانتا تھا۔ اگر آج دنیا اگر یہ لوگ 2:30 پونے 3 بجے تک بیٹھے نے، اے اللہ دے قرآن واسطے، پاک پیغمبر دے فرمان واسطے، پھر حیرانگی والی گل یہ ہے کہ پاک پیغمبر علیہ السلام دے سسر حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے والد محترم، میں صدقے جاواں میری تیری روحانی امی جان حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ دے والد محترم کون؟ حضرت ابو سفیان، کہو مل کے رضی اللہ تعالیٰ، آواز نہیں کڑی آ رہی، سارے بولو رضی اللہ تعالیٰ، رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام دے صحابی۔ اور پتہ ہے صحابی دا مقام کی ہے؟ لبوں پہ تبسم گلابی گلابی، اللہ والا بڑی پیاری بات کردہ ہے، لبوں پہ تبسم گلابی گلابی، جبیں پہ پسینے کی موج آفتابی، نظر انقلابی قدم انقلابی، چلا جا رہا ہے نبی کا صحابی صلی اللہ علیہ وآلہ وسلم رضی اللہ تعالی عنہ۔
پھر چودھریاں دے بارے گل کر رہا ہے. اور سارے چودھری کو جے نہیں ہوندے. حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ دی تے مثال انہاں چودھریاں نال دینی نہیں سی چاہیے. تینوں پتہ نہیں انہاں دا مقام کی ہے. اوے اج دے چودھریاں دا بھی توا ساریاں دا نہیں لانا چاہیے. کھچ زمانے دیا تینوں کی پتہ ہے ساڈے کولوں 5 نمازاں ٹائم تے نہیں پڑھیاں جاندیاں. میں تینوں ایسے چودھری وکھانا جڑے تہجد وچ رات نو اللہ دے سامنے کھلو کے روندے نے. جڑے تہجد دی نماز دے اندر مالک دے سامنے کھلو کے آنسو بہاندے نے اور روندے نے. اور توں تے کدی قرآن پاک اپنے ہاتھ والے رومال دے نال انج جھاڑیا نہیں اور کدی ممبر نو نہیں جھاڑیا. میں تینوں ایسے چودھری وہانا جیڑے سر دی پگ لا کے تے صفا نو جھاڑ دے تے پونج دے نے. انہاں اُتے نمازیاں نے آ کے کھلونا. میں تینوں ایسے چودھری دکھانا جیڑے ماہانہ لکھاں روپیے خرچ کردے نے اور اللہ دے دین واسطے جانا قربان کردے نے. اشراق پڑھتے نے اور 5 ٹائم قرآن پڑھتے نے اور حج کرتے نے اور عمرے کرتے نے. اعتکاف بیندے نے اور تراویاں پڑھتے نے اور حافظاں تے قاریاں نو عیداں انج دیندے نے. انہاں کدی اپنیاں دھیاں بھیناں نو عیداں نہیں انیاں دتیاں جنیاں قاریاں تے حافظاں نو عیداں دیندے. آج تو گلاں کرنا وہ تیرے ورگا مولوی سی نا کوئی تے وہ کہنے لگا صدقہ کریا کرو. تے وہ دی بیوی کہنے لگی میں لگی جے صدقہ کرنا تساں صدقے دی بڑی فضیلت بیان کیتی ہے. کہندا توں صدقہ کرن لگی ہے تے میں مرن لگا. اگر تو صدقہ کرن لگی ہے تے میں مرن لگا. اس نے کہا ہاں ہے یہ مرن والی کیڑی گل. اگر توں گلاں کرن ڈئی ہیں میں صدقہ کرن لگی ہاں. دسیے بھی اسی تے کریے بھی اسی ایک کس واسطے جمے نے ایک کدے واسطے جمے نے. اور ساڈے کول چوانی نہ کسی نو دتی جائے تے اسی گلاں کریے انہاں چودھریاں دے خلاف جڑے 1 مہینے دا لکھ روپیہ رحمان واسطے مالک واسطے دیندے نے. اس واسطے میں ایتھے گزارش کراں گا اپنیاں زباناں نو سنبھال کے بولو. اپنیاں زباناں نو سنبھال کے بعد معذرت بھی نہ ہویا ورگی. اور میں حضرت علامہ شہید تو صدقے جاواں. کسی نے کہا علامہ صاحب تساں کدی معذرت نہیں کسی گل دی کی تھی. علامہ صاحب دی آنکھاں وچوں آنسو آ گئے تو فرمان لگے مجھ سے اللہ نے کبھی ایسی بات ہی نہیں کہلوائی قرآن و سنت کے خلاف جس کی مجھے معذرت کرنا پڑے. اللہ جب بھی زبان سے نکلواتا ہے قرآن نکلواتا ہے مدینے والے کا فرمان نکلواتا ہے. اللہ دا لاکھ شکر ہے اسی مالک دا شکریہ ادا کرنے. اور میرے دوستو تسی خوش ہو جاؤ صحابہ تے وہ جماعت سی جدے بارے خالق کائنات نے فرمایا للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون. مہاجرین سچے. انصار دی واری آئی والذین تبوؤا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجۃ مما اوتوا ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن یوق شح نفسہ فاولئک هم المفلحون. ایک باری حال سارا گونج جائے اچھی کو ایک باری پھر آکھو
مہاجرین بھی کامیاب، انصار بھی کامیاب۔ یا اللہ سی جڑے بعد چاؤن والے ہیں ساڑھے بارے کی آڈر ہے، مالک کائنات فرما دینے والذین جاؤ من بعدہم یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم۔ فرمایا جڑے تسی بعد چاؤن والے ہو صحابہ دے بارے بد زبانی کرنا تے کتے رہ گیا، اپنے دل چ بھی انہاں دے بارے کوڑ نہ رکھیا جے، میل نہ رکھیا جے، اور تو اپنی زبان چلائیں اللہ دا حکم تے وے کہ انہاں دے بارے دل چ بھی گل ایسی ویسی نہ رکھیا جے، صحابہ بارے دعاواں کرے آجے، انہاں دے بارے اچھے الفاظ کیا آجے، انہاں دی عزت کرے آجے، انہاں دا احترام کرے آجے۔ انشاءاللہ صحابہ دا احترام کر دے رہاں گے، صحابہ دا احترام کرن والیاں دا احترام کر دے رہاں گے، کہو انشاءاللہ۔ مولانا طاہر ربانی صاحب نے تے کیا ہے نا، جیڑا کسے بھی صحابی دے بارے اشارے نال بھی گل کرے گا اور لفظ بھی صحیح نہیں بولے گا، احترام کر منڈال نام بھی اگر احترام نال نہیں لے گا، اسی روکاں گے ٹوکاں گے۔ یہ تے بچہ سی، انہیں انی گل کہنی یہ دا حق بندا سی، میں روکاں گا بھی ٹوکاں گا بھی، جیڑا کو ٹیں ٹیں کرے گا میں لتر بھی انشاءاللہ ٹھوکاں گا۔ میں جب تک رب دی زمین تے میرا مالک میں زندہ رکھے گا میں او دے قرآن نال وفا کردہ رہاں گا، او دے مصطفیٰ دے فرمان دا حیا کردہ رہاں گا انشاءاللہ۔ سارے مل کے کہو انشاءاللہ۔ اللہ سانو قرآن و سنت دا پابند بنائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ میاں سلیم صاحب جو کہ صاحبزادہ حافظ حمزہ یاسین صاحب دے تایا جان سن، اللہ انہوں نے جنت الفردوس عطا فرمائے۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ سارے دعا کرو میرے برادر محترم چودھری لیاقت میو صاحب، انہاں دی بیوی بیمار ہے، انہاں دی اہلیہ نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ چودھری طارق صاحب لیاقت صاحب ماشاءاللہ کالے اتار تو تشریف لے آئے نے، اسی انہوں اہلم و سہلم مرحبا کہنے ہیں، اور چودھری طارق صاحب لیاقت صاحب دے ابو جان نو اللہ کروٹ کروٹ جنت الفردوس عطا کرے، انہاں دی امی جان نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے، لیاقت صاحب دی بیوی نو اللہ شفا دے، سب بیماران نو اللہ شفا کاملہ عاجلہ دے۔ یا رحیم یا کریم اللہم اشف مرضانا و مرض المسلمین، اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ، انت ولینا فی الدنیا والآخرہ، توفنا مسلمین والحقنا بالصالحین، یا حی یا قیوم برحمتک نستغیث، ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین، اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک، نعوذ باللہ من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتت الاعداء، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ واہل بیتہ وازواجہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم۔